الحمد لله الحمد لله رب العالمين والصلاة أشرف الأنبياء على أشرف الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فقلنا اضرب بعصاك الحجر فانفجرت منه اثنتا عشرة عينا آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے دوست محبت نال اچھی آواز نال پڑھ گنو السلام تو والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله میرے نہایتی واجب الاحترام بزرگو دوستو نوجوان ساتھیو دعا ہے کہ اللہ رب العزت تو حدا میڈا ٹر آیا ذکر اذکار کیتا خالق لم یزل مالک لم یزل اس ولی کامل دے صدقے کول اپنی پاک بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرماوے اچھی آواز دے نال آمین آ چھڑے سو امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو پہلا پارا سورۃ بقرہ میں زیادہ طوالت نہ کریں گا کیونکہ میں کا سفر کرنے اے مہربانی ہے سارے بزرگ حضرت علامہ مولانا اللہ بخش میروی صاحب دی کہ انہاں جلدی ٹائم لیتے بس پانچ منٹ تے پانچ آیات مبارکہ رب دے قرآن دیا نہیں نہیں اچھی آواز نہ لاکھ چھوڑ سبحان اللہ اللہ دا کلام ارشاد فرمائیں دے فقلنا ضرب بعصاک الحجر جڑا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر آپ دے امت آئیے نا آ کے عرض کرن دن سونا کلیمہ پیاسے ہیں کاج سالیے پانی مک گئے مہربانی فرماؤ رب کول پانی گھنا دیو اللہ دے نبی نے ہاتھ اٹھائیں مالک دی بارگاہ دے اندر
خالق نے فرمایا میرا کریم جی مالک اے جڑا ہاتھ دے اندر آسا پاتا ہوئی آسا ہاتھ دے اندر اے این آسے کو پتھر تے مار پتھر تے مار ایڈو بنی اسرائیل دے لوگ حضرت موسیٰ علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کرن دن سونا بارہ قبیلے ہیں سارے ہر قبیلے آلا کھڑا دے اسا علیحدہ علیحدہ پانی گنسوں ہکے خودا پانی نہیں چاہیدا اللہ دے کلیم نے ول دعا منگی خالق فرمائے میرا کلیمہ جی مالک آسا مارنا تیرا کم ہے پانی عطا کرنا میں رب العالمین دا کم ہے اور رب دا قرآن اعلان فرمائے دے فقلنا ضرب اساک الحجر فانفجرت جل اللہ دے نبی موسیٰ علیہ الصلوۃ والسلام نے پتھر تے آسا مارے اور رب دا قرآن دسیں دے بارہ چشمے جاری تھن ہر قبیلے آلا پانی گھن کے ویندا رہ گئے لیکن قربان ونجا نبی دے غلامو این آستان آلیا نقش بندیا سواگیا دے دربار تے آون والے ہو آو او اللہ دا کلیم ہے او اللہ دا حبیب بھی ہے رسول بھی ہے تورات نازل تھی من والی انہ دی شان دے اندر جس نبی دا کلمہ تائیں ایسا پڑھن جس نبی دا کلمہ تائیں ایسا پڑھ کے آج خواجہ غلام حسن سواگ رحمت اللہ علیہ دے آستانے تے آگئے ہیں کریں آپ نے محبوب دی شان پڑھ کے دیکھ کریں آپ نے محبوب دا شان پڑھ کے دیکھ مقام پڑھ کے دیکھ مرتبہ پڑھ کے دیکھ ضروری نہیں کہ داڑھی رکھا لیکن اتنا ضرور کر کہ جلا سویر دا ٹائم تھی وے این قرآن دی تلاوت کر قسم مولا دی این قرآن دی برکت نال نماز دا بھی پابند بنوے سے شریعت مصطفیٰ سنت مصطفیٰ دا بھی یادی بنوے سے اور اللہ دے نبی نے آسا مارے پتھر دے میری گل یاد رکھائے اللہ دے نبی نے آسا مارے پتھر دے ہوتے ہیں پتھر دے وچوں پانی جاری تھے چشمے نکلن او بنی اسرائیل دے لوگ خوش تھے سارا نبی ہی سفر دے وچ اصحابہ بھی سفر دے وچ ہیں پانی مک گئے صحابہ کرام عرض کرن یا رسول اللہ او کلیم ہے اچھی آواز نال آگ چھوڑ سبحان اللہ او کلیم ہے اگر امت آ کے سوال کرے جواب مل لے پانی مل لے سونا تو اللہ دا حبیب بھی ہے تیرا لقب ہے وما ارسلناک الا رحمت للعالمین سونا تیرا لقب ہے ایک طربت سات و انشق القمر سونا تہاڈا شان اے ہے وضحا تہاڈا شان اے ہے واللیل اذا سجا اج سا کو پانی دی ضرورت ہے سونا مہربانی فرماؤ پانی عطا فرماؤ امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ والہ وسلم دے غلامو تیرے سارے میٹھے محبوب نے اے نہیں فرمایا کہ ہن آسا گھن لو میں ہاتھ دے اندر پیسہ پتھر تے مرے سا رب کو دعا منگ سا رب پانی دے سی فرمایا میں ہور نبی ہاں او ہور نبی ہن میں انہ نبیاں دا سردار نبی بن کے آیا امام نبی بن کے آیا اللہ دے نبی نے اعلان فرمائے فرمایا میرے غلامو جی یا رسول اللہ ہن میری بارگاہ دے اندر پانی والا برتن پیش کرو میں جانا تے پانی جانے اچھی آواز نال ہاتھ چاہ کے آگ چھوڑ سبحان اللہ زمین دے وچوں پانی کڈھنا آسان ہے پتھر دے وچوں پانی کڈھنا آسان ہے آسمان تو بارش آونا آسان ہے لیکن جڑا اللہ دے نبی نے تیرے سارے یار نبی نے امت دے غمخار نبی نے اور رب دے حبیب نے جتھوں پانی کڈیا ہے سائنس بھٹی تھی کھڑے دنیا دار ختم تھی سکدن قیامت آ سکدی ہے جی میں سارے نبی پانی کڈ کے دکھایا ہے کوئی ماں دلال نہیں کر سکدا او امام الانبیاء دی پاک ذات غلام و جلا صحابہ کرام نے عرض کیتا ہے آمنہ دلال نے او ہاتھ اٹھایا ہے جن بارے رب دا قرآن اعلان فرمائے دے ید اللہ فوق ایدیہم اللہ دے نبی نے ہاتھ اٹھایا ہے اس زبان تو مالک دی بارگاہ دے اندر دعا فرمائی ہے
جیڑی زبان لا تعارف رب دے قرآن لینج دسایا ہے فرمایا ان ہوا الا پانی چشمے لے جاری تھے صحابہ کرام پانی رج کے پیتا ہے صحابہ کرام نے پانی جلا پیتا ہے سنو نبی دے غلامو ایک نبی پتھر تے آسا مارے وال پانی جاری تھی وے بیا نبی زمین تے ایڑی مارے پانی جاری تھی وے زمین لے وچوں لیکن ساڈا محبوب او ہے آمنہ دلال او ہے امت دا غمخار نبی او ہے نہ آسا مرین دائے نہ ایڑی مرین دائے بلکہ پیالے دے اندر ید اللہ والا ہاتھ رکھ دائے رب پانی چشمے دے جاری کر امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو عشق مصطفیٰ سینے دے اندر اس وقت آمنا ہی محبت مصطفیٰ سینے دے اندر دل دے اندر اس وقت آمنی ہی جڑا انا ورگا کوئی صاحب ملیا جڑا انا ورگا کوئی لاجپال ملیا عارفان دے سلطان حضرت سخی سلطان بہو فرمین لوگو خیال کرے علم پڑھن والے ڈھے علم پڑھ کے ہوں تے عمل کرن والے تھوڑے اچھی آواز نال عارفین دے سلطان حضرت سخی سلطان بہو دی طرفوں میں اتنا کچھ آ کے اجازت چاہنا آپ فرمین اے تن میرا جے چشمہ ہووے اگر اولیاء اللہ دے ہاتھ چ ہاتھ دے سیں جاگ لگ پوسیا ایمان بچ پوسیا عشق مصطفیٰ بھی مل پوسیا اچھی آواز نہ لاگ چھوڑ سبحان اللہ امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو این دروازے تے آمن والے ہزارہ ہاں رگی جگائیں اچھا جنہ دا ایمان ہے اچھی آواز جنہ دا اتھوں زیادہ یقین ہے تھوڑا اچھا جا امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو این گل دا کوئی شک نہیں اے او ولی اے کامل ہے آپ اپنے ہوندی اپنی زبان چو فرمائے کاش کہ میرے کان دی کنوڑی بھی سید نال رل دی تو میں دنیا تے کوئی کافر نہ رہاں ڈے ماہا سارے نبی دے غلام ہوں میں نہا
تبال عاشق نے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے بڑی سونی گل کیتی ہے جیڑا جیڑا انہاں دروازہ تے آیا ہے کیا آکھس آپ فرمائیں اللہ خس خس جلا آخری شعر تے اجازت ہاتھ چاہ کے اونچی آواز نال نبی دے عاشقو آ بیٹھے فرمائیں اللہ خس خس جلا کدا صدا کر چلے میاں تم خوش رہو ہم دعا کر چلے.